یہ جڑا عشق دی گل میں کرن لگا نا اگلی گل بڑی ڈاڈی ہاں سپ ازلاں تو ڈنگے ٹر دے سپاں نو کوئی ڈنگ نہیں ہوندے سپ ازلاں تو ڈنگے ٹر دے سپاں نو کوئی ڈنگ نہیں ہوندے آرا نال پچھاتن چگلاں دے سر سنگ نہیں ہوندے ہاں کوئی چگل بندہ پہچاننا ہوئے نا تے اوندا متھا نہیں ویکھیا جاندا تے اوندا جناب اللہ کوئی سنگ نہیں ویکھے جاندے اوندی آتاں ویکھیا جاندیاں آتاں نو ویکھ کے بندہ کہندا اے چگل ہے اسی اونا نال نہیں رکھ دے تعلق جڑے چگل نے اسی اونا نال تعلق رکھ دے جڑے محمد عربی دے شیر نے آج 2 شبان آج ذکر کرنا اسی سراج الامہ دا امام اعظم ابو حنیفہ دا این جو دے سن ساڑھے حاکم این جو دے سن مسیطہ دے مولوی تے این جو دے سن حدیثہ پڑھانا لے امام تے این جو دے سن وقت دے محدث لوگاں دے فیصلے کرن والے امام صاحب کر سن کپڑے دا کاروبار آپ نے منڈے نے بٹھایا فرمایا تو بیعت میں نماز پڑھ کے آ رہا آپ نماز پڑھنا چلے گئے تے واپس آئے تے ویکھا ایک بندہ نہ کپڑے دا جناب پھان چکے تے واپس آ رہا آپ نے فرمایا وہ لگدا تو یہ کپڑا میری دکان تو چکے ہے انہیں کہا جناب تھوڑی دکان تو آپ نے فرمایا کنہ اندہ ریٹ دیتے ہی کنے پیسے دیتے ہی انہیں کہا جناب انہیں نے پیسے دیتے نے آپ نے فرمایا چل واپس چل منڈے نو پتہ نہیں سی انہیں ریٹ مانگا لا دیتا اسی تے منٹ مارا نا چیز کٹن دی باہمیں خراب ہوئے یا صحیح ہوئے اسی نا رسول اللہ دا دین لے آؤ تو پھر کسی دی جرات ہے 2 نمبر چیز 1 نمبر بنا کے بیچے پھر اسی نا ایسے نظام والے پاس سے آؤ او امام اعظم دکان تے فرمایا جناب تو آڑے منڈے سی انہیں پیسے منڈے نو پتہ نہیں سی اپنا بقایا واپس لے کے جاؤ ایک بار پھر آیا امام صاحب دکان تے نہیں سن کپڑا کوئی لے کے چلا گیا تو آپ نے آگے پوچھا ہوئے منڈے تو کپڑا بیچ دیتا ہی اور ان کی جی حضور بیچ دیتا ہے آپ نے فرمایا کنیا نے بیچے ہی انہیں کہا جناب اللہ میں انہیں نے درمہ دا بیچ دیتا ہے آپ نے فرمایا تو تے مہنگا بیچے ہے تو تے مہنگا بیچے ہے امام صاحب نے کپڑا موٹے تے رکھا تھا گلی ٹور پہ گلی ہے جو ٹور پہ اینج پہ جان بار بار لبیا تو بندہ لبیا نا آخرکار امام صاحب گئے حج تے کتے گئے جی کتے گئے جی امام صاحب گئے حج تے طواف کردے ہوں کپڑا نظر آ گیا اپنا جڑا دکان تے بیچے سی طواف تو بعد اس بندے نے موٹے تو پھڑیا اینج ہون بندے خریدار اینج ہون ریاست مدینہ دے دعوے دار تے پھر چاسا ہوں دی آپ نے موٹے دانت رکھے آپ نے فرمایا ہو جڑیا کپڑا میری دکان تو لے کے آیا ہے تے انہیں پیسے مہنگے لے کے آیا ہے اے تیرا بقایا بندہ واپس لے لا اسیہ نظام لینا چاہنے ہیں جدو او امام اعظم ابو حنیفہ آپ ان سڑک تو لنگن لگے نا تے چکر سی بابا تے لنگ دے نا جتی آپ ذرا زیادہ تیز وج گئی تے چھٹا اڑ پہیاں جدو چھٹا اڑیاں نا تو یہودی دا گھر سی تے انہیں دیوار دے چھٹا پہ گئیاں یہودی دے دروازے تے امام صاحب دے پیران دی چھٹا پہ گئیاں یہودی دے دروازے تے آپ ان سوچن کھلو گئے انج کر کے تھوڑی بعد یہودی باہر آیا انہیں ویکا امام صاحب باہر کھڑے نہیں غیر مسلم سی آج تو مسلمان اپنے امام دی نہیں نا قدر کر دے وہ غیر مسلم سی انہیں امام صاحب جو ویکھے نا باہر کھلوتے ہیں تو انجن کمبل لگ پہ انجن انہوں نے دل خیال سی انہیں امام صاحب کو لیا سی ادھارا کپڑا تو انہیں امام صاحب دے کے ہاتھ جوڑتے حضور میں معذرت چاہنا تو میں تو ٹائم دے پیسے نہیں دے سکیا تو گھر لین واسے آگئے ہو گھر لین واسے آگئے ہو تو امام صاحب نے فرمایا تو کی سوچ لیا میں پیسے واسے باہر نہیں کھڑا ہویا اور میں تے اس واسے کھڑا ہویا میں رب رسول دی بارگاہ دی پیش ہونا ہے میں لنگن لگا تو تیری دیوار تے پہ گیا چھٹا میں سے سوچی پہ گیا کہ یار جے میں چھٹا مٹا دیا دیوار تامی خراب ہو جانی یہ نہ مٹاوا دے دیوار تامی خراب ہو جانی ایسے سوچی پہ کرا کی کہ یہودیاں نے کمبر لا پہ انہیں کہا جناب کلمہ پڑھاؤ اپنے نبی دا غلام بڑھاؤ امام صاحب نے فرمایا کیوں وہ کہنے لگا چھوٹے ایڈے شیر نے وڈا کتا شیر ہوگا رسول اللہ رسول اللہ رسول آج آ کے مولوی وکے نا جی چاہ دیا پیالیاں تے ایتے آج آ کے وکے جناب اللہ 5-5 7-7 ہزار 10-10 ہزار روپے تے ساڑھے امام انج دے نہیں سن
ہاں جیسے منہ چھپا کے نسیے وہ بابا فرید رحمت اللہ تعالیٰ دے بارے آندھا نا ایک آیت اے یاد رکھیا جائے ایک آیت جھوٹی بھی ہوندی سچی بھی ہوندی ایک آیت ہوندی سمجھان واسطے ایک کوئی دلیل نہیں ہوندی حضرت بابا فرید دے بارے آندھا چڑیاں پیاں بول دیا سن تو چڑیاں نے جو تو شور واہ کیتا نا تو آپ نے فرمایا مر جاؤ آپ نے فرمایا مر جاؤ چڑیاں ڈیگ پیاں تھلے جاندیا راج کتی بھونک پئی حضرت بابا فرید نو تے آپ جب بولا نہیں لگے سن تے مائی باہر آ گئی مائی نے فرمایا فریدہ چڑیاں لوگے تے ماردا رہا کتی سائیں آلیو کتی سائیں آلو ساڑھے او سائیں نے امام اعظم ابو حنیفہ ساڑھے سائیں امام احمد بن حنبل ساڑھے سائیں امام مالک ساڑھے سائیں امام شافعی ساڑھے سائیں داتا علی حجویری ساڑھے سائیں معین الدین اجمیری ساڑھے سائیں میرے علی شاہ ساڑھے سائیں خادم حسین رضوی یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ امام صاحب دے کولو جعفر منصور نے بھیجا رکا انہیں کہا میرے میں وقت دا بادشاہ تے میری عدالت دا قاضی بن جا پیش کیتا جا رہا ہے تو مولوی لین لگے نا یا آپ ہی ہمیں کوئی مقام مل جائے ہمیں کوئی عہدہ مل جائے ساڑھے امام ہیں جی نہیں سن اور ساڑھے بزرگاں لکھا جس مولوی نو ویکھو نا کسی بادشاہ دے دروازے تے آندیا جاندیا کسی بادشاہ دے دروازے تے آندیا جاندیا مولوی نو ویکھو ان دی امامت جو نہیں ہو دے ایمان ہے شک کریا جے پھر ان دا ایمان جائل ہو چکا ہے جڑا جناب کدی فلانے دے بوئے تے جا رہا ہے کدی فلانے دے بوئے تے جا رہا ہے جڑا رسول اللہ دا غلام ہے وہ کسی دے بوئے تے نہیں جاندہ وہ کوئی بوئے انہیں جانا انہیں جانا ہاں جنہاں نو اسی منیا احمد رضا بریلوی آپ دے کولو پارا چنا دے بادشاہ نے چٹھی گلی انہیں کہا تو سنیا بڑا بڑا شاعر ہے تے میرے بارے قصیدہ لکھ میرے بارے کوئی قصیدہ نعت لکھ میرا واسطے کوئی کلام لکھ تو تینوں میں انہیں پیسے دے دیں گا احمد رضا دا کلام میں وجہ دے فرمایا کرو مدح اہل دوال رضا اور پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا تو کمینہ کی سوچ لے میں تیرا قصیدہ لکھا تھا تیرے بارے کلام لکھا احمد رضا دا کلام کی چودری واسے نہیں چلتا احمد رضا دا کلام ادھو ہی چلتا جو تو محمد عربی دی نعت لکھنی ہوگے ہاں فرمایا کرو مدح اہل دوال رضا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میرا دین پارا ہے نا نہیں فرمایا کہ لئے بکواسا کر دے ہو اسی وہ مولوی نہیں ہاں کوئی کسی دے نا دے ویک جائیے اسی وہ مولوی ہاں این سامنے تلوارہ بھی ہووان تے این تیر بھی ہووان تے سینہ این کر کے کہنے آسے تم گر ادھر آ ہنر آزمائے تو تیر آزما ہم او امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ خلیفہ جعفر بن منصور نے جناب اللہ پیشکش کی تھی انہوں نے کہا جناب تنو قاضی بنانے ہیں قاضی القضات چیف جسٹس کی بنانا ہے جی کی جی چیف جسٹس تنو بنانا چاہنے ہیں تو تھوڑا عہدہ قبول کرو امام صاحب نے فرمایا جا میں ایک کوئی عہدہ قبول کر لیا جنہوں مصلی رسول آخر دلے میں عہدے دا وارث ہاں انہیں جناب اللہ بڑی کوشش کی تھی آپ نے جواب بھیجا آپ نے فرمایا گل سن اگر اے جعفر منصور اے گل بڑی توجہ والی جعفر منصور میرے واسطے اے عہدہ پیش کرے کہ امام اعظم و ابو حنیفہ جمعہ علیہ دن مسجداں دے دروازے کھولے مسجداں دے امام اعظم یہ ڈیوٹی لگے جعفر بن منصور دی حکومت ہے تو امام اعظم ایک قبول نہیں کرے گا تو قضادہ عہدہ کہنے قبول کر لوے گا انہیں پڑھیا امام اعظم جیل سڑ دیتا بڑا مارا امام صاحب نو حتیٰ کہ آپ دا جنازہ بھی جیل دے وچوں آیا امام احمد بن حنبل آپ تین بادشاہاں نال ٹکر لئی یار اسی کوئی وہ جڑا نا شدت پسند نہیں ہاں اسی تہاڈا مقام بدلنا چاہنے ہاں تہاڈی سوچ بدلنا چاہنے ہاں تہاڈی فکر بدلنا چاہنے ہاں کہ انہاں لوگاں نوں اگے لے کے آؤ جڑے رسول اللہ دی شریعت دے وارث نے جڑے حضور دے نظام دے وارث نے یہ دو اے لوگ آ جان گے تے پھر سانو سڑکاں دی بھی لوڑ نہیں پینی تے سانو بجلی دے بلاں دی بھی لوڑ ایک جناب مسجد میں ٹی وی دا ٹیکس آ رہا ہے مسجد نو ٹی وی دا ٹیکس اسی سوچ سکنے ہیں ساڑھے ہوندے ہیں مسجد نو ٹی وی دا ٹیکس آ جائے میرے گھر بجلی دا بل 1500 زیادہ آ جائے تو میں جا کے باپ ڈالا بوہا کھڑکانا تینوں شرم نہیں آدھی انہاں تو بل دے دیتا ہی تو مسجد نو ہر مہینے آتا کدی کسی نے گل کی تھی قبرستان ہر مہینے بل آتا ٹی وی دا کدی گل کی تھی اسی کون گل کرے گا ادھر جو عمر دا نظام ہوئے گا ہوتے